امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے معزز سامعین کرام، اللہ رب العالمین نے میرے اور تواڈے پیارے محبوب آقا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اولاد جیسی عظیم نعمت کے نال نوازیا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے تین بیٹے اللہ رب العالمین نے عطا فرمائے، جو کہ بچپنے کے اندر ہی اس دنیا کو رخصت ہو جائے اور اس دنیا کو انتقال فرما دے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اللہ رب العالمین نے چار بیٹیاں دے نال بھی نوازیا، اور چارے بیٹیاں میرے محبوب آقا علیہ الصلوۃ والسلام دی زندگی دے اندر جوان ہوئیاں۔ میرے آقا نے اپنی بیٹیاں دے نکاح کیتے، اور آقا علیہ الصلوۃ والسلام دی زندگی دے اندر ہی آقا دیاں تین بیٹیاں حضرت زینب، حضرت رقیہ اور حضرت ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہما اس دنیا کو رحلت فرما دیا، اور آپ دی چوتھی بیٹی جو کہ آپ دی نال بڑا پیار کرنے والی اور محبوب آقا علیہ الصلوۃ والسلام بھی اپنی پیاری بیٹی دی نال اتنا پیار کریا کرتے کہ جنہ دے متعلق میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ لوگوں، فاطمہ کے بضعۃ منی، فاطمہ میرے جسم کا ٹکڑا ہے، اور جیڑا بندہ میری پیاری فاطمہ نو پریشان کرے گا تو اس طرح سمجھ لو کہ اس نے محبوب محمد نو پریشان کیتا ہے۔ میرے آقا علیہ السلام دی جگر گوشہ اور حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دی زوجہ محترمہ حضرت حسن و حسین دی والدہ محترمہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا، آقا علیہ السلام دی بیٹی جوان ہوئیاں، نگاہ دی قابل ہوئیاں۔ میرے دوارے محبوب آقا علیہ السلام بحیثیت باپ فکر پیدا ہوئی کہ بیٹی کا رشتہ کرنا ہے، بیٹی کا نکاح کرنا چاہیے۔ تو میرے بھائیوں، اس دوران حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے بھی نکاح کا پیغام بھیجا، لیکن میرے آقا نے خاموشی اختیار فرمائی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے نکاح کا پیغام بھیجا، آپ نے خاموشی اختیار فرمائی۔ ابو بکر صدیق ایک دن پھر بیٹھے نے، بیٹیاں حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں، علی اللہ نے تو
جوانیاں عطا فرمائی ہیں تے تسی نکاح کیوں نہیں کر لیں گے، شادی کیوں نہیں کر لیں گے؟ حضرت علی رضی اللہ تعالیٰ نے کہتے ہیں ابو بکر جی بھلا نکاح اور شادیاں ایویں ہو جاندیاں نے، میرے کو نکاح دے حق مہر وچ دین واسطے بھی کچھ نہیں، تے میں بھلا نکاح تے شادی کس طرح کراں گا تے نالے میں کدے نال کراں؟ ذرا غور فرما دے جائے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے کہندے نے علی رشتہ میں دس دینا، جا کے سفارش تسی کر لو۔ محبوب آقا علیہ السلام دی پیاری بیٹی فاطمہ جوان ہے تے آقا رشتہ بھی انہاں تلاش کر رہے ہیں، تے تسی محبوب کو جاؤ تے جا کے فاطمہ دے رشتے دی بات کرو۔ علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ نے آئے نے آقا علیہ السلام دے کول آگے تشریف فرما ہوئے، آقا فرماتے نے علی دی کس طرح جوڑے ہوئے نے، خیر نال آئے ہوئے؟ اللہ اکبر اللہ۔ علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ نے عرض کرتے نے محبوب جی دیکھو میں تواڈے چچے دا بیٹا اور ہمیشہ تواڈی نگرانی دے اندر ہی رہ کے جوانیاں چلن والا اور تواڈی نبوت تو بعد سب تو پہلے تواڈا کلمہ پڑھن والا محبوب میں آیا اس واسطے کہ میرا دل کردا ہے کہ تسی مینوں اپنا بیٹا بنا لو تے تسی اپنی بیٹی فاطمہ دا نکاح میرے نال کر دیو۔ یہ بات ہوئی آقا علیہ الصلوۃ والسلام دے نال حضرت علی نے زمین تے بات کیتی۔ اللہ رب العالمین نے حدیث دے الفاظ نے کہ آقا علیہ السلام نے خود فرمایا، آقا نے فرمایا کہ اچھا علی تسی جاؤ جا کے کوئی تیاریاں کرو تے میں بھی یہ متعلق کوئی سوچنا سمجھ دیا۔ اللہ کی طرف وہ پیغام آیا تے فرمایا میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا حکم ہے کہ تسی فاطمہ دا نکاح حضرت علی دے نال کر دیو۔ اللہ نے بھی آسمان تو رشتہ پسند کر لیا ہے، زمین دے رشتہ ابو بکر بھی عمر نے پسند کر لیا ہے، پھر میرے محبوب محمد نے بھی اس رشتے کو قبول فرما لیا ہے۔ اب دیکھو انداز دے محبت آپس کے اندر کتنی ہے اور انداز کیا ہے۔ اتنوں ابو بکر صدیق آ گئے نے، عمر آ گئے نے تے محبوب علیہ الصلوۃ والسلام دے کول تشریف فرما لے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام گھر دے اندر تشریف لے کے گئے، اپنی بیٹی فاطمہ نو کہندے نے بیٹی فاطمہ میں تیرا رشتہ تے تیرا نکاح علی رضی اللہ تعالیٰ نو دے نال طے کرنا چاہنا وا، بیٹی تانوں کوئی اعتراض تے نہیں؟ اب دیکھو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا طریقہ کی ہے، آقا علیہ السلام رشتے جدوں کریا کر دے اپنے بچیاں دے، آپ نے فرمایا کمواری اگر بیٹی دا رشتہ کرنا ہوئے تے بیٹی دے کرو پوچھیا کرو، تیاں کرو پوچھ لینا چاہیے، کوئی حرج نہیں کہ پتر فلاں جگہ تے تیرا رشتہ کرنا چاہنے ہیں، تینوں کوئی اعتراض سے نہیں۔ اگر تے بیٹی خاموشی کا اختیار کرے اور اگر خاموشی نال سر جھکا لوے تے میرے آقا نے فرمایا پھر سمجھیا کرو کہ بیٹی دی طرف وہ اجازت ہے۔ ہاں اگر متعلقہ کوئی بیٹی ہوئے یا بیوہ بیٹی ہو جائے تو وہ دے متعلق میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو انہاں دا رشتہ کرن لگو تے او دے کولوں بھی پوچھیا کرو تے او جدو منہ بول کے اجازت دے تے پھر سمجھیا کرو کہ وہ دی اجازت ہے۔ بیوہ اور متعلقہ جڑی ہے وہ دی خاموشی نو اجازت نہیں سمجھنا،
بلکہ انہوں منہ بول کے اگر تانوں کہے کہ مینوں قبول ہے منظور ہے تسی رشتہ کر لو تو میرے بھائیو آؤ آقا علیہ السلام نے بھی بیٹی نو پوچھیا تے بیٹی شرم و حیا والی بیٹی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ اپنا سر جو پالے خاموشی اختیار فرما لئی آقا علیہ السلام باہر تشریف لے آئے ابو بکر بھی آ گئے نے عمر بھی آ گئے نے بیٹھ گئے نے مشورہ شروع ہو گیا ہے کہ لو جی اور شادی کے نکاح کرنا ہے تے فاطمہ دا تے علی دا تے کس انداز دے نال شادی ہونی چاہیے اللہ اکبر اللہ حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ بلا لیا گیا ہے علی آ گئے نے میرے اور تمہارے محبوب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام اپنے ساتھیاں دے اندر تشریف فرمانے آقا فرما دینے علی جی تہاڈا تے فاطمہ دا نکاح ہون والا وے اے مینوں علی دسو تہاڈے کول دے واسطے حق مہر دین واسطے کوئی چیز موجود ہے کہ نہیں جس دی عوض اندر تہاڈا نکاح اپنی بیٹی فاطمہ دے نال کیتا جائے آؤ میرے بھائیو ذرا غور کرو نا آج حق مہر دی وجہ تو میرے تیرے معاشرے دے اندر کی انداز ہے آج تک میرے معاشرے دے اندر حق مہر دے اتے آ کے لڑائیاں پہ جاندی ہیں حق مہر دے اتے آ کے تنازع کھڑے ہو جاندے نے حق مہر دے اتے آ کے براتاں واپس چلیاں جاندی ہیں حق مہر دے اتے آ کے لوگ سارے دے سارے اختلاف کرنا شروع کر لیندے نے میرے آقا علیہ السلام فرما دینے علی جی تہاڈے کول کوئی چیز ہے تے دسو تے صحیح حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اللہ دے محبوب نبی جی میرے کول تے کوئی بھی چیز موجود نہیں جس دے نال میں اپنی فاطمہ دے نکاح واسطے حق مہر ادا کراں آقا علیہ السلام نے فرمایا اوے علی تسی بھول دے ہو پے او فلاں فلاں سیرا جڑی فلاں موقع دے اوتے میں تانوں دتی سی او سیرا کتے گئے علی المرتضی کہندے نے آقا او سیرا تے گھر دے اندر موجود ہے آقا فرماندے نے علی جاؤ او سیرا لے کے آؤ سیرا لے کے آئے علی فرمایا میرے پیارے ابو بکر صدیق ہے سیرا پکڑو اس نو سیرا نو جا کے تے بازار اندر فروخت کر کے آؤ جڑے پیسے حاصل ہون گے انہاں نو لے کے آؤ اللہ اکبر اللہ این بازار دے اندر ابو بکر صدیق سیرا بیچن واسطے نکلے نے نا چل دیاں ویکھیا تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے نال ملاقاتاں ہوئیاں حضرت عثمان پوچھتے نے ابو بکر صدیق دی سیرا لے کے تے کتے پھر رہے ہو اس نو کس واسطے لے کے آئے ہو حضرت ابو بکر صدیق کہندے نے عثمان علی تے فاطمہ دا نکاح ہون والا تے اے جڑی سیرا وے میں نو بیچن واسطے آیا فروخت کرن واسطے آیا تاکہ فاطمہ تے علی دے نکاح واسطے دا سامان دیا بنایا جائے اے دے خرچ اخراجات کر کیتے جان گے حضرت عثمان کہتے ہیں اچھا یہ گل ہے تے آجو کوئی گل نہیں پھر اینو لوگ تانوں کوئی گاہک لبن دی ضرورت نہیں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا آجو میرے نال گھر دے اندر تشریف لے آئے فرمایا ابو بکر جی اس سرہ دیاں کڑیاں دل دے جاؤ اے میرے کڑو دے بدلے اندر درہم لیندے جاؤ کردیاں گندیاں اس سرہ دیاں 40 کڑیاں ہوئیاں میرے ابو حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے فرمایا لو اس دی قیمت ادا کر دیتی گئی ہے میرے پیارے ابو بکر لے کے درہم دی کوٹری لے کے نکلے دینا جدو اٹھ کے چلے نے میرے پیارے عثمان رضی اللہ تعالیٰ نو کہندے نے آندے ابو بکر صدیق دی سونے ہوں جا رہے ہو آوے کو سرا تسی لے کے آئے خرید میں نہیں ہے سرا دی قیمت میں تو ادا کر دیتی
ہے ایک نو عثمان دی بھی عثمان دا بھی دل کردا وے نا علی دی شادی ہوے میرے پیارے علی دی شادی ہوے تے میں علی نو کوئی تحفہ دے دیواں جاؤ ایسی رابی لے جاؤ تے میرے طرف جا کے علی نو کیوں علی ایسی رکھ لے عثمان نے تینوں شادی دا تحفہ دیتا ہے اللہ اکبر اللہ آؤ میرے بھائیو ذرا غور کرتے جاؤ نا تے اینڈ آقا علیہ السلام دے کول ابو بکر صدیق آئے آقا فرماتے ہیں فروخت ہو گئی ہے زرا آپ کیا جی ہاں آقا عثمان نے خرید لی ہے تے نال حضرت عثمان نے زرا بھی واپس کر دیتی ہے تے قیمت بھی دے دیتی ہے تے زرا جڑی حضرت علی نو تحفہ تم نے واپس کر دیتی ہے اللہ اکبر اللہ جس وقت واپس ہو گئی آقا علیہ السلام فرماتے ہیں ابو بکر جاؤ ہن انہاں پیسیاں دے نال ہن فاطمہ واسطے جہیز دا سامان لے کے آؤ آؤ ذرا غور فرمائیو اور جس جہیز واسطے اج میرے تیرے گھر دے اندر بیٹیاں جوان بیٹیاں نے بیٹیاں دی اج میرے تیرے معاشرے دے اندر جس جہیز دی لعنت دی وجہ تو میرے تیرے معاشرے دے اندر بیٹیاں دی عمراں بیت رہیاں نے میری تیرے معاشرے دے اندر اج اس جہیز دی لعنت دی وجہ تو بیٹیاں جوان عمراں دا شادی دیاں عمراں گزر جاندیاں نے ماپے ودیرے ہو گئے نے ماپے کما سکتے نہیں اللہ اکبر اللہ انہاں کول جہیز دیاں طاقتاں نہیں اج میرے تیرے معاشرے دے اندر اس جہیز دی وجہ تو لڑائیاں تے جھگڑے نے آقا علیہ السلام فرماتے ہیں ابو بکر جاؤ میری بیٹی واسطے جا کے جہیز دا سامان لے کے آؤ اللہ دے نبی جی میں کی لے کے آواں آکھیا جاؤ میری فاطمہ دے واسطے ایک جا کے تسی پانی لے آن واسطے ایک مشکیزہ لے کے آؤ اللہ اکبر اللہ ایک لوٹا لے کے آئے جدے اندر میری بیٹی پانی پا کے وضو کر لیا کرے گی مشکیزہ لے کے آؤ جدے واسطے میری بیٹی گھر واسطے پانی استعمال کرنے واسطے خود تو پانی لے کے آ جایا کرے گی ایک میری بیٹی واسطے مسلح خرید کے لے آؤ جس مسلح دے اوپر کھڑی ہو کے میری بیٹی نماز پڑھیا کرے گی آؤ میرے بھائیو ذرا غور فرماؤ نا اج اسی اپنی بیٹیاں نو جہیز دے لگنے تے کیڑیاں سوچاں سوچنے اسی آنے ایل سی ڈی دینی ہے تے بڑی نا شہر دی دینی ہے اج بیٹی نو جہیز اندر اسی اے سی تے بھی دینا تے سب تو اعلی دینا ہے اسی بیٹی نو فریج دینی ہے تے سب تو بڑی دینی ہے اگر طاقتاں ہون تے بندہ سوچتا ہے اسی بیٹی نو جہیز اندر گڈی دینی ہے تے قیمتی گڈی دینی ہے آؤ میرے تیرے محبوب دی بیٹی دا جہیز خریدیا جا رہا ہے فرمایا میرے ابو بکر جی ایک آٹا پین والی چکی ہاتھ نال چلان والی لے کے آئے ہو تاکہ میری بیٹی گھر دے اندر آٹا پی کے اپنے تے اپنے خاوند تے اپنے بچیاں واسطے روٹی پکایا کرے گی اللہ اکبر اللہ آؤ میرے بیرو برائیو آؤ میرے دوستو اس جہیز دی لعنت کو دور نکلن دی کوشش کریے اللہ دی قسم کوئی سنت نہیں دے انہوں اگر کوئی اللہ نے تینوں توفیق عطا فرمائی ہے تے کوشش کر کے اپنے گھر اندر ہر سہولت اپنی محنت نال کٹھی کریا کر جناب دوسریاں دیاں جیباں ول اپنی نظر نہ رکھیا کر دوسرے گھراں ول اپنی نظر نہ رکھ کہ جناب اسی پتر دا بیاہ کران گے اور نو جا کے اپنی جناب مطالبہ کران گے اور نو فلانی چیز بھی لے آئے گی آپ ہی اسی کی ضرورت ہے وہ لے آئے گی فریج کی ضرورت ہے تو منڈے دا بیاہ کران گے وہ لے کے آئے گی موٹر سائیکل کی ضرورت ہے تو منڈے دا بیاہ کران گے وہ لے کے دیں گے اور سسرال والے آپ ہی لے کے دے دیں گے اور نا اپنے گھروں کوشش کریا کر اور رب نے جو دیتا ہی وہ دے تے شکر گزاری کرن دی کوشش کر اللہ دی قسمیں جنہ گھراں دے اندر اس طرح دا نظام تے اس طرح دا خیال ہوتا ہے نا کہ یار جو اللہ نے دیتا ہے یہ دے شکر گزاری کریے اللہ دی قسمیں وہ نہ کرانے پھر برکت بھی نازل ہوتی ہے وہ نہ کرانے پھر خیر بھی نازل ہوتی ہے اور میں ایسے کئی واقعات میرے ذہن دے اندر میں اور جنہوں پتہ چلیا کہ
جناب جدو ساڈی شادی ہوئی ہے تے اسی شادی ہوئی تے چند چیزاں سانو سامان ملیا اور وہ جناب وہ چند سامان تھوڑی دیر گزری تے گھروں بھی گھردیاں نے بکھریا کر دیتا لیکن وقت گزرتا گیا وقت گزریا تے رب نے یہ مہربانیاں کیتیاں نے کہ اج رب نے گھروں ہی سب کچھ عطا کر دیتا ہے گھر دے اندر ہی اللہ نے سارا کچھ عطا کر دیتا ہے اللہ اکبر اللہ جدو تیرے دے اندر لالچ ختم ہوئے گا تے پھر سارا کچھ اچھا ہو جائے گا آؤ بات دور نہ نکل جائے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے جہیز دا تیار سامان تیار ہو گیا تے رمضان دے اندر رمضان دے مہینے دے اندر حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ دا نکاح حضرت علی المرتضیٰ دے نال ہو گیا اور پھر رمضان تو بعد ذی الحج دا جو مہینہ آیا محرم اور سفر گزرن تو بعد جناب پھر ذی الحج دے رمضان تو بعد ذی الحج دا مہینہ آیا کہ ذی الحج دے مہینے دے اندر حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دی رخصتی ہوئی ہے تے رخصتی دا انداز دیکھو کتنا پیارا انداز ہے اللہ اکبر اللہ میرے تیرے محبوب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام ادلوں ابو بکر بھی آ گئے عمر بھی آ گئے اللہ اکبر اللہ علی المرتضیٰ بھی آ گئے نبی دے ساتھی سارے دے سارے مسجد دے اندر آ گئے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اس نکاح نو علی المرتضیٰ دے نال اپنی بیٹی حضرت فاطمہ دا نکاح پڑھایا تے گواہ کینو بنایا نکاح دا میرے پیارے عمر ابو بکر صدیق نو تے حضرت عمر فاروق نو انہاں دوواں دی شادی دا گواہ بنایا تے میرے آقا علیہ السلام نے عمر تے صدیق نو بنایا آؤ نا میرے بھائیو اب ذرا غور کریے رشدی دیاں باریاں آئیاں میرے آقا علیہ السلام گھر دے اندر تشریف لے گئے گھر دے اندر آقا فرماتے ہیں علی جی تسی اپنے گھر دے اندر چلے جاؤ نکاح ہو گیا تسی گھر تشریف لے جاؤ میرے آقا علیہ السلام نے فرمایا ام سلمہ نہیں میری پیاری عائشہ تے میری حفصہ میری پیاری بیٹی فاطمہ نو پیار کر دے وہ رشدی دا ٹائم آیا میرے آقا علیہ السلام اگے بڑھتے نے تے اپنی پیاری بیٹی فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ دے سر مبارک دیتے میرے آقا علیہ السلام ہاتھ رکھ دے دے پیار دے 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 میرے آقا فرماتے نے فاطمہ بیٹا میں جدیا تیرا نکاح علی دے نال کر دیتا وے بیٹا فاطمہ علی قریب آدمیاں علی کنگلا آدمیاں میری بیٹی فاطمہ میرے علی دے نال فضول سوال نہ کریا کری میرے علی کرو مطالبات نہیں تو کرے نے اپنی زندگی دے اندر میرے علی نو پریشان نہیں کرنا اپنی بیٹی نو میرے آقا علیہ السلام ایسا انداز دے نال رشد فرمایا نے آج میریاں تیریاں رشدیاں کی نے آج حال دے اندر بیٹیاں سر ننگے دے نال اینج تو شرم تے حیائی دی کدی کیتی کہ جناب ننگے سروں میریاں بہناں بھی پھر رہی ہیں ننگے سر میریاں بیٹیاں بھی پھر رہی ہیں جڑی دلہنے پیار ہو کے لوگوں دے سامنے کھڑی ہے جنہاں نے آج تک میری بیٹی نو نے ویکھیا سارے براتی اگے بڑھ کے دلہن نو دیکھ رہے نے دلہا دے دوست بھی پھر دلہن نو دیکھن دیاں کوشاں کر رہے نے فلماں بنا رہے ہیں تو اپنی بیٹی دیو سامنے بٹھا کے تیار کر کے اتنو جناب فلماں تے ویڈیو والیاں نو کہندے ہو کہ فلماں بناؤ ویڈیو بناؤ تصویراں بناؤ پوسٹ بناؤ اور اتنی شرم سے حیا کریا کرو مسلمان ہو کے کلمہ گو ہو کے آج تیری بیٹی دی رخصتی ہو رہی ہے تے کس انداز دے نال ہو رہی ہے میرے آقا دی بیٹی رخصتی ہو رہی ہے تے میرے آقا فرماتے نے میری بیٹی فاطمہ میرا علی غریب اے میرا علی کمزوری اے دام کاروبار کوئی نہیں ہو میری بیٹی میرے علی نو کدی پریشان نہ کری اے دیکھو فضول مطالبات نہ کریا کری آؤ نہ میرے بھائیوں وقت گزریا نکاح ہویا
میرے آقا علیہ السلام اپنی بیٹی نو لے کے حضرت علی المرتضیٰ دے گھر جا کے چھڈ کے آ جاندے نے آندے نے علی فاطمہ بیٹا اج تو بعد تیرا گھر خالی دا ہے تیرے باپ دے گھر دے دروازے تیرے واسطے ہمیشہ کھلے رہے لیکن بیٹا ناراض ہو کے علی دے نال کدی بھی میرے گھر دے اندر نہ آئی کدی بھی علی دے نال ناراض ہو کے میرے گھر دے اندر نہیں آنا ایک وقت پھر آیا میرے آقا علیہ السلام دی بیٹی اپنے گھر دے اندر زندگی بسر کر رہے وقت گزرتا جا رہا ہے ایک دن موقع ملا بن گیا نا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ حضرت فاطمہ دی آپس کے اندر ناراضگی ہو جاتی ہے اللہ حضرت فاطمہ میرے آقا علیہ السلام دے گھر دے اندر تشریف لے آیا اپنے باپ دے گھر دے آیا میرے آقا علیہ السلام نے بیٹی نو دیکھیا بیٹی دا چہرہ مرجھایا ہوا پریشان فاطمہ نو دیکھیا میرے آقا فرماندے نے فاطمہ بیٹا کی وجہ وے آج مینوں پریشان کیوں لگ رہی ہے اللہ اکبر اللہ ماپے جڑے ہوندے نے انہاں نوں کول دھیاں دے دکھ برداشت نہیں ہوندے ماپے دھیاں نوں چہریاں تو ویکھ کے پہچان جاندے نے دھیاں پے اپنے کنے پردے پان لیکن ماپیاں نوں پتہ لگدا ہے دھی پریشان ضرور ہے آقا علیہ السلام فرماندے نے بیٹا فاطمہ پریشان کیوں ہو آقا نوں کہندیاں نے ابو جی پریشانی بلا کا دیے علی نے میں سنیا کہ علی جڑے نے وہ ابو جہل دی بیٹی نال کتنے نکاح کرن دا پروگرام بنا رہے نے اس واسطے میں علی دے نال ناراض ہو کے گھر دے اندر آ گئیاں آقا علیہ السلام جلدی دے نال اٹھے آقا علیہ السلام مسجد دے اندر تشریف لے کے آئے آقا علیہ السلام نے آ کے خطبہ ارشاد فرمایا نال آقا فرماندے نے لوگوں اس بندے نو کی حق پہنچدا ہے کہ جیڑا میرا بیٹی نو پریشان کرن دیاں کوشاں کرے کیونکہ جیڑا میری فاطمہ نو پریشان کرتا ہے انہیں سمجھو محمد نو پریشان کیتا وے اللہ اکبر اللہ ایدی کو بات ہوئی حضرت علی المرتضیٰ تشریف لے آئے آقا علیہ السلام نے پوچھے علی کیا تو اینجل دے پروگرام بنا رہے ہیں تے علی سن لے جتے محمد دی بیٹی ہوئے تے محمد دے دشمن دی بیٹی ایک گھر دے اندر دوویں کٹھیاں نہیں ہو سکدیاں اور فیصلہ خود ہی کرنا ہے کہ کی کرنا چاہیے حضرت علی کہندے نے آقا میں اپنے ارادے نو ختم کر دینا میں فاطمہ تو دور نہیں رہ سکتا بلکہ اسی تے اپنے آپ اکٹھا رہنا چاہنے ہیں ایک اور موقع بنیا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دے نال میرے آقا علیہ السلام دی بیٹی ایک باری پھر ناراض ہو کے اسی طرح کوئی معاملہ بنیا تے آ گیا میرے آقا علیہ السلام پھر پریشان دیکھیا پھر پہچان گئے میرے آقا فرماندے نے بیٹا اٹھ جلدی کر علی دے گھر دے اندر چلیے چل تیرے گھر دے اندر چلیے آوے میرے بھائیو بیٹیاں وسان دا طریقہ میرے آقا نے دسیا دھیاں نو وسانا ہووے تے دھیاں دیاں گلاں نہیں سنی دیاں جدوں ماواں میں تے مسلمان ماواں دے اگے بھی اے بات عرض کراں گا جدوں دھیاں بیاہ دئیے تے پھر انہاں دا پیچھا نہیں کریدا بلکہ انہاں نے دعاواں کری دیاں نے اللہ جڑے گھر وچ گئی اللہ اینو ایتھے سوکھ عطا کرے پھر یہ نہیں عقیدہ وہ تینوں کوئی گل کرے تو وہ جاوے کتنے گل کر کے تیری سس گل کرے تیرا شوہرا گل کرے تیرا کوئی دیور جیٹھ گل کرے پتر تو ڈرنا نہیں انہوں سیدھے جواب دینے نہیں میں تو تیرے پیچھے جمنی ہاں بھائی یہ نہ سوچیا کرو تے یہ اپنی دھیاں نو یہ مت نہ دیا کرو آوے میرے آقا علیہ السلام دے کول بیٹی آئی ناراض ہو کے میرے آقا فرماتے نے اٹھ بیٹا چلیے گھر دے اندر آقا علیہ السلام بیٹی فاطمہ نو گھر دے اندر لے کے آئے تے حضرت علی اگوں گھر نہیں سن ہے آقا نے فرمایا پتر تو ایتھے بیٹھ میں حضرت علی نو لب کے لیاونا آقا علیہ السلام آئے چل دیا آگے ویکھیا تے حضرت علی المرتضیٰ مسجد نبوی دے اندر اینج جناب زمین تے لیٹے نے تے حضرت علی ستے پے نے علی ستے نے آقا علیہ السلام آ کے آواز دے دینے قوم یا ابا تراب
دیکھو پیار کے محبت کے نال آواز دیتی یہ نہیں آ کے ٹھوکر ماری اٹھتے نہیں تو میری دھی نال اینڈ دیاں گلاں کرنے والا کون ہونا ہے نا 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 میرے آقا نے فرمایا اوے ابو تراب مٹی دے باپ مٹی تے سون والے ذرا کھڑا تے ہو کم یا با تراب اوے ابو تراب اٹھ کے ذرا میری گل تے سن حضرت علی اٹھی حضور ایک بات ہوئی کی ہوا ہے آقا فرماتے ہیں ذرا چل میرے گھر اپنے گھر چلو گھر گئے آخیا بھی ایجن گل تہاڈی ناراضگی کوئی ہوئی ہے ہاں حضور کوئی ماڑی بھی گل ہوئی ہے تے فاطمہ غصہ کر گئے نے یہ تہاڈے کول چلے گئے نے میں وہ لگا کے مسجد سو رہا ہاں میں تے کوئی اس تو بعد کوئی گل بھی نہیں کیتی آقا نے فرمایا چلو اج تو بعد گھر دے اندر سکون نہ رہیا کرو گھر دے اندر لڑائی جھگڑا ہوئے تے گھر دے اندر گل اپنی مکان دی کوشش کریا کرو اللہ اکبر اللہ اس واسطے میرے بھائیو آؤ کہ کون فاطمہ الزہرا نبی دا جگر گوش ہے رسول حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ آج لوگ انہاں دے قصے کہانیاں تے بہت زیادہ سناندے نے لیکن انہاں دی زندگی دے اوتے تے کوئی بھی غور نہیں کرتا کہ انہاں اپنی زندگی گھر دے اندر کس طرح گزاری اپنی زندگی نو کس طرح اللہ دے دین دے نال لگا کے گزاری اپنی زندگی نبی دی سنتاں نو پورا کر کے کس طرح گزاری انہاں تے کوئی غور نہیں کرتا اونج لوگ کسے کہانیاں فاطمہ اینڈ دی نبی دی تی فاطمہ اینڈ دی علی اینڈ دا امام حسین اینڈ دے امام حسن اینڈ دے کبھی یہ بھی غور کریا کرو کہ انہاں دی زندگیاں کیسے گزریاں انہاں دی زندگیاں کتنی پیاریاں گزریاں اللہ اکبر اللہ کئی باری موقع بنیا ایک باری موقع بنیا ایک دن کہتے نے فاطمہ کام تھک کر کے تے میں بھی ہن تھک چکا میرے بھی جسم اندر ہن بڑی تھکاوٹ ہو جاندی ہے تو بھی سارا دن گھر دے کام کاج کرتی رہندی ہے مینوں پتہ لگا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کول غلام آئے نے جاؤ ہاں دے کول جاؤ تے چلو کوئی ایک سانوں بھی غلام اگر مل جائے ساڈے گھر دے تیرے نال کام کاج جو کر لیا کرے گا اچھا بی بی فاطمہ گئیاں اللہ اکبر اللہ جا کے تشریف فرما ہویاں اور حضور دا طریقہ کار کی سی آقا دا طریقہ یہ سی امی عائشہ صدیقہ فرماندیاں کہ حضور جدوں فاطمہ ہوندی گھر دے اندر بیٹی ہوندی آقا اپنی جگہ تو اٹھ کے کھڑے ہو جاندے بیٹی نو اگے ہو کے بڑھ کے ملدے متھے تے بوسا دیندے تے پھر بیٹی نو کہندے بیٹا خیر نال تے آئے ہو آؤ بیٹا اس جگہ تے بہو اللہ ساڑیاں بھی دھیاں ہون شرم تے حیا دے ساڑیاں سورے گھر گل تھوڑی ہوندی ہے تے موبائل تے پہلو سارا کچھ نہ چھڑ دیا نے کہ اے کچھ بھی ہویا تے میں ہن آن لگی ہے اما بھی پھر کو آندی ہے پھر پتر تو جلدی آ جا میرا کوئی تیرا ابا ہوندا جو رسی بھی نہیں پڑھدا جو نا نا اینج دھیاں نہیں وسدیاں اینج دھیاں دے گھر نہیں جے وسدے میرے بھائیو آوے کو آقا علیہ السلام دے کول آئیاں آ کے پوچھتے ہیں آقا حضور بیٹا خیر نال آئے ہو ہن فاطمہ دلوں بھی شرمان کہ میں ابو آکھاں تے کی آکھاں چپ کر کے ٹر گئیاں علی نے پوچھا ہاں کی بنیا آندیا نے علی جی مینوں شرم آئی ہے میں ابو نال گل نہیں کی اچھا تے پھر پوچھے دماغ دا ساڈے ورگا ہوندا تے اونے والا کی جواب دینا سی اونے کہنا میں تو کی لینا آئی ہے جے تو اپنے نال گل نہیں کیتی تو کی لینا آئی ہے ساڈا یہ حال ہے اس واسطے گھراں خرابیاں پیندیاں گھراں لڑائیاں اور ساڈے معاشرے اندر اس وجہ تو پیندیاں علی کہندے نے اچھا چل پھر میں نہ پھر کسی ٹائم جا کے چلو گل کریں لیکن یہ گل کا محسوس حضرت عائشہ صدیقہ امی عائشہ نو معلوم ہو گئی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی نے نا آقا دے نال گل کیتی حضور او دن تہاڈی بیٹی جدوں فاطمہ آئی سی نا او تہاڈے کولوں غلام لین واسطے آئی سی تے حضور نے شرمندہ ہوندیاں شرم دی ماری تہاڈے نال گل نہیں کیتی اچھا آقا چلے آقا جا دروازہ کھٹکھٹایا حضرت فاطمہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ گھر کے اندر دونوں تشریف فرما نے آقا نے دروازہ کھٹکھٹایا اجازت ملی اندر گئے آقا پتر فاطمہ مینوں پتہ لگا ہے کہ تسی میرے کولوں غلام لین واسطے گئے سو پتر گل تے اصل ہے کہ غلام جس سے تسی لین گئے ہو غلام تے پہلے ختم ہو چکے سن تقسیم کر چکا سا میں لیکن پتر جی تمہیں کوئی اچھی بات سنا دے اچھی طریقہ کو تمہیں دس دے
کہ جہدے نال تہاڈیاں تھکاوٹاں بھی ختم ہو جان تے اللہ تہاڈے تے خیر گھر چ خیر بھی کر دے، وہ نہیں بہتر؟ فرمایا ابو جی دسو کی کام کراں؟ فرمایا بیٹا اج تو بعد رات نو سون لگیا 33 دفعہ پڑھنا سبحان اللہ، 33 دفعہ پڑھنا الحمدللہ، 34 دفعہ پڑھنا اللہ اکبر۔ پتر یہ رات نو پڑھ کے تو سو جا کری، اللہ تیرے سارے دل دیا تھکاوٹاں بھی دور کر دیں گے تے تیرے گھر چلا برکتاں بھی نازل کر دیں گے۔ بیٹی نے دل سینے دے نال بات لگائی باپ دی اور کیا بیٹا ابو جی ٹھیک ہے اج تو بعد میں یہ عمل کریا کراں گی۔ اللہ اکبر اللہ۔ تے کوئی ساڈے ورگی ہوندی تی بہن لاندی اچھا کوئی یہ گل دسنی سی فون دی گل چلنی سی تانوں ہیں؟ اللہ اکبر میرے بھائیو، آؤ میں اور تسی اپنے معاشرے کے اندر نظر مار کے گھروں کٹن تو اپنے گھروں کے اندر جھگڑے لڑائیاں ختم کریے، تو انہاں لوگاں دی سیرت دے اوتے ذرا نظر مار کے انہاں لوگاں جیسی زندگی بسر کرنے کی کوشش کریے تاکہ ساڈی اور انہاں دی محبت سچی اور جڑی ہے اعلیٰ انہاں دے نال ساڈا محبت دا اظہار ہوئے۔ اج اسی محبت دے دعوے انہاں نال کرنے ہاں لیکن ساڈی عمل زندگی دا عمل ساڈا طرز زندگی بالکل انہاں تو مختلف ہو چکا ہے۔ اللہ مینوں اور تانوں سب نوں انہاں جیسی زندگی بسر کرنے دی اللہ توفیق عطا فرمائے۔